فرشتے آ کر کے آوازاں لگاندے نے، آ کر کے پکار پاندے نے، شرابیا رک جا رمضان آ گیا گئے، او سنا کرن والے آسانیا رک جا رمضان المبارک دا مہینہ آ گیا ہے، او جھوٹ بولن والے رمضان دا مہینہ آ گیا ہے، او بدگا بازیاں کرن والے فراڈ بازیاں کرن والے رمضان دا مہینہ آ گیا ہے، رک جا تھم جا، اپنے اللہ دے کولو معافیاں مانگ لے، او لڑائیاں تے جھگڑے کرن والے آسمان تو فرشتہ روزانہ پکار لگاندا ہے، او رمضان دا احترام کر لے، او رمضان دا خیال کر لا، رمضان دے مہینے دے اندر آسمان والے رب دے کولو ڈر جا، دوسرا فرشتہ آگے آوازاں لگاندا ہے، او نمازاں پڑھن والے نیکیاں کرن والے صدقے خیرات کرن والے اللہ دے گھر دیاں صفائیاں کرن والے اللہ دے گھر دے نال تعاون کرن والے اللہ دے گھر دے نال محبت کرن والے او سچا بولن والے صداقت دے الفاظ بولن والے اگے بڑھنے کی اور کر، جتے قرآن دا ایک سپارہ پڑھنا ہے عام دنوں دے اندر، رمضان دے مہینے دے اندر 2 سپارے کر لے، جی ادھا سپارہ پڑھنا ہے رمضان دے مہینے دے اندر پورا سپارہ کر لے، جتے رمضان تو بغیر نہ ایک صفحے دی تلاوت کرنا ہے رمضان دے مہینے دے اندر پورے ورقے دی تلاوت کرنی شروع کر دے، نیکیاں دے معاملے دے اندر اگے ود رہا، جتے ذکر اذکار توڑا کرنا ہے وہ ذکر اذکار کرن والے ذکر اذکار اپنا بدا دے، نیکیاں بڑھا یہ اللہ دا پیارا فرشتہ اعلان کردہ ہے، اور نیکیاں کرن والے قیامت دا دن ہوئے گا، اللہ تینوں بڑا اونچا مقام عطا کرے گا، اللہ تینوں بڑیاں شان عطا کرے گا، اللہ تینوں بڑا مقام عطا کرے گا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے الصیام جنہ، یہ جہنم دے دروازے اللہ پاک روزے دار واسطے بند کر دے گا، اللہ جنت دے دروازے کھول دے گا، اللہ فرماندے نے اے میرے روزے دار بندیا، اگر کوئی بندہ تینوں پورا بلا بھی کہے، تینوں گالاں بھی گڈے، مندے بھی بولے، تیرے نال لڑائیاں کرے، تیری زبان دے وچ ایک جملہ نکلنا چاہیدا ہے، انی صائمون، او شرم کرن، او حیا کرو، میں روزے دارا، او میں نال لڑائیاں کرن والے میں روزے دارا، او مینوں گالاں تے بکن والے میں روزے دارا، میں اللہ دے مہمان دا احترام کر رہی ہاں، میں اللہ دے مہمان دا خیال کر رہی ہاں، لہذا میرے تو دور ہو جا، میرے تو دور ہو جا، میرا تے تیرا کوئی تعلق نہیں ہے، میں اللہ دے مہمان دا احترام کر رہی ہاں، اللہ والے اے رمضان دا احترام کرنا ہے، رمضان المبارک تے مہینے دے اندر ایک چیز دا پر رل کے بائی کارڈ کرنا ہے، رمضان ٹرانسمیشن دا بائی کارڈ کریے، دین سمجھنا ہے تی علماء کرام دے کلو سمجھئے، دین سمجھنا ہے اللہ دے قرآن دے نال پیار کرن والے، قرآن پاک نو سمجھن والے دے کلو دین سمجھئے، سونے محبوب پاک دی حدیث مبارکہ دے نال پیار کرن والے تی پڑھان والے دے کلو دین سمجھئے، انہا فنکاران دے کلو دین سمجھن دی کوئی ضرورت نہیں، انہیں اداکاران دے کلو دین سمجھن دی کوئی ضرورت نہیں، انہوں نے رمضان دے اندر ٹرانسمیشن ٹی ویاں والے نے ٹرانسمیشن دے نام دے لوگاں نو گمراہ کرنا ہے، لوگاں دا رمضان خراب کرنا گئے، لوگاں دے روزے نو خراب کرنا ہے، یاد انہاں ٹرانسمیشن دا بائی کارڈ کریے، رمضان دا مہینہ رمضان دا ٹرانسمیشن دے اندر اپنا فقط برباد نہ کریے۔